نور پزے ادریگا دا حضور پا اشارے اور دا حضور پا حکم باندے نور پا پل زے ادری دو وزیگی نا کتابون دیر نازل شوی دی یو سلسلور اسمانی کتابونا قرآن تا دیر عظیم درجہ حاصل دا قرآن تا عظیم برکت حاصل لے قرآن تا امتیازی شان پا دیر طولو کتبو کے حاصل لے ولے صاحب قرآن تراشا صاحب قرآن دے دا پارا دا یو علاقی دا پارا پیغمبر ندے چی یا اللہ دا عرب دا پارا پیغمبر او نبی را لے گلے دے یا اللہ جل جلالہ دا عجم دا پارا یا دا عراق و دا فلسطین دا پارا یا دا اردن و دا لبنان دا پارا یا دا یو علاقی مخصوص دا پارا یا دا مصر دا پارا یا دا کنعان دا پارا اللہ پیغمبر را لے گلے دے نا اللہ فرمائی لیکون للعالمین نذیرا دا دے دا پارا میں قرآن پخپل بندہ مبارک پانے نازل کو چی دے دا عالمین دا پارا عالم عالمین جمع دا عالم دا عالم ستویلی شی ما سوا اللہ دا اللہ نا چی سدی سوا دیت عالم ویلی شی پتہ وہ لگے دا پیغمبر حضور رحمت عالم صلی اللہ علیہ وسلم یواز نبی پیغمبر دا انسانانو ندے دا پرشتوم دے دا جناتم دے دا حشرات الارضم دے دا حیواناتم دے دا زمکم دے دا اسمانونم دے دا جبرائیلم دے دا میکائیلم دے دا اسرافیلم دے دا حضرت اسرائیل علیہ السلام دا پارا پیغمبر چے دے اور نذیر چے دے حضور رحمت عالم دے لیکون للعالمین نذیرا دا حضور مبارک حکم یواز انسانانو تا متوجہ ندے چے ذکر قرآن کے اللہ حکم نازل کرے دے اقیم الصلاة مونگا صرف آیات اور دلے دے حکم پہ حضور مبارک کئی سحر منزدہ سے کوے نماز پخین منز دا سے کوے نمازگر منز دا سے کوے ماخام و ماسختن دا سے کوے اللہ فرمائی وَأَتِمُّ الْحَجَّ حضور پہ حکم کئی اے چھ حج تالار شے مزدلفی تبدا سے زے منا تبدا سے زے عرفات تبدا سے زے دا سے طریقی سر و حج کے لیکن حکم چھ چلی گی پزمک و اسمانوں باندے دا دا حضور رحمت عالم چلی گی حکم چھ چلی گی دا پزمک و اسمانوں پرشتوں باندے پا انسانانو و پیریانو باندے اگر دا حضور رحمت عالم چلی گی دا حضور رحمت عالم حکم یوازے دا پا انسانانو فرشتوں باندے پا پیریانو باندے نہ دے بلکہ دا حضور حکم دا اسمان پس بگمین چلی گی دا اسمان پن نورم چلی گی دا اسمان پس دورم چلی گی حضرت جابر بن عبداللہ رضی اللہ عنہ روایت کئی ان النبی صلی اللہ علیہ وسلم امر بالشمس فتأخرت ساعتا من النہار حضور رحمت عالم نور تا وکتو چی دا مازیگر ٹیم دے نور پا پریوتو دے حضور کتونی والا نور پا زے ادریگا دا حضور پا اشارے اور دا حضور پا حکم باندے نور پا پل زے ادری دو وزیگی نا یوازے دا انسانانو دا پارا پیغمبر ندے دا پرشتو دا پارم دے دا انس دا پار جن دا پارم دے دا زمکو دا پارم دے دا سپگمے دا پارم دے دا ستورو دا پارم دے زکا چھے حکم بہاگ سوک کئی چھے سوک اعلاوی اعلاب ادنا تا حکم کئی امر او حکم ستا ویلی شی چھے دا جانب دا اعلان و ادنا تائی نو حضور مبارک پا دے ٹھولو بانے اچھتے ورطا حکم کئی دا سے یو پیغمبر ندی تیر شوے چھے اغب داغ حکم او امر او مرتبہ دم رو اچھتائی نو چھے دا حضور مرتبہ دم رضیات اچھتا شولا نو لہذا چھے پا حضور مبارک کم قرآن نازل شوے دے اغم پا اغم مرتبہ کیا ہے